علیکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے، میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن کرو پریس کہ میری ہر آن والی لیٹسٹ اور بہترین ویڈیو تہاڈے تک پہنچے اور تسی ویکھو سب تو پہلے۔ دوستاں دی خدمت چ ہمیشہ اچھے اور بہترین جانور تہاڈا ویر ندیم کھرل لے کے آندا ہے۔ اج وی ایک سائیوال کراس، جڑی جینوئن سائیوال کراس ہے، اودی ویڈیو لے کے حاضر ہاں۔ بڑی خوبصورت ہے، میری کنڈ پہ تو نظر آ رہی ہونی، کالے ڈبے رنگاں وچ ہے، سرو مونی اور بہترین چنگی ویڑ ہے۔ پہلا سوا سو یہ منہ چار دن دے چھ دن دے مالک نہ ہونگے گلاں کی مل کر دے بھی مالک نہ ہونگے گلاں جڑے صاحب کتاب ہونگے سارے مالک نہ ہونگے نمبر لاواں گے وچ مالک دا تے مالک نہ گلاں سیدھیاں کرنیاں نے جڑے ہی محبت پیار ہوئے گی انشاءاللہ تہاڈے سامنے اور ساری گلاں ہو جان گیاں۔ اپنا دیس پنجاب ٹی وی تے انمول اور خوبصورت ترین جانور ہوندے نے۔ اج سائیوال کراس فریزن دے وچ گاں لے کے آئے ہیں، تھبیاں دے چڈے بڑے لوکاں دی گاواں دی ویڈیو ویکھ رہے ہیں۔ الحمدللہ اللہ دے خاص فضل کرم دے نال جناب ساڈے ورگے اللہ دی رحمت نال کوئی جانور اپنا دیس پنجاب ٹی وی تے لے کے آئے گا، گلاں ہون گیاں۔ پھر کیمرامین گاں دی تسلی کرواندا ہے، موسم خراب سی، مائک شے کوئی نہیں رہ کے آئے، بارش ہلکی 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 دی بوندا بند چل رہی ہے اور محبتاں پیار نال پاندی پئی ہے تے گاں ماشاءاللہ میرے سر جی نیوچی ہے، پہلن ویڑ ہو کے دلاں والے اور جناب موتی جڑے نے وہ بندے جڑے چگن والے نے وہ ہی انہوں پہچان گے، وہ ہی انہوں خریدن گے، عام بندے دا وس دا روگ نہیں۔ تے جناب کیمرامین نوں کہنا تسلیاں کراوے اس گاں دیاں، باقی کریں گے مالک نال گلاں جڑیاں بھی ہیں نے۔ ڈبے رنگ دی جناب حامل گاں بہترین سائیوال کراس دے وچ فریزن، بڑی اعلی کوالٹی دی جناب گاں، اپنا دیس پنجاب ٹی وی دی زینت اور تہاڈا ویر ہمیشہ تہاڈے واسطے اعلی اور خوبصورت ترین جانور لے کے آندا ہے۔ ماشاءاللہ بڑا قد اور بڑی اعلی کوالٹی دی جناب گاں ہے، اپنا دیس پنجاب ٹی وی دی زینت۔ تھن بڑا خوبصورت لگیا ہے، بالکل مٹھاں دا اور بڑی اعلی کوالٹی دا جناب تھن چڈے دی حامل گاں ہے، اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے اور تہاڈا ویر ہمیشہ اچھے اور بہترین جانور تہاڈے واسطے لے کے۔ تھبیاں دے چڈے اعلی کوالٹی دی گاں لینے جڑے مقدر اچھے اور بہترین جانور اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہوندے نے۔ پچھے بچہ چولستانی بچہ ہے اور جناب گاں دی لوکیشن پورا کیمرامین تسلی نے بخا رہے ہیں، تھبیاں دے چڈے اور اعلی کوالٹی دی جناب گاں، اپنا دیس پنجاب ٹی وی دی زینت، باقی لینے جڑے مقدر نے۔ اینو بھائی کھول کے عمران صاحب تے اینو ٹورو، اس تو بعد گلاں ہونگیاں ساریاں مالک نال۔ عمران بھی ایویں موڑ کے لیا جی، ماشاء اللہ گاں مئیاں تو زیادہ اچھی ہے، پہلا سوا سوئی ہے، یہ پہلن اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے اور میرا کیمرامین تو تسلیاں نال سارا کچھ وکھا رہے ہیں۔ تھبیاں دے چڈے اور اعلیٰ کوالٹی جناب ہے، ماشاء اللہ تریا نہیں جانا، مشکاں بنی پھر دی ہے۔ یہ جناب سائیوال کراس، اینو کہندے اصل سائیوال کراس فریزن دے وچ جناب سائیوال کراس گاں ہے، اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے۔ بچے دا کردی پئی ہے تے بچے نو اگے لا لو خود، تسیں کیوں تنگ کردے پئے جی؟ اے جی محبتاں بھریاں تہاڈے واسطے اعلیٰ کوالٹی دے۔ منہ کیویں ہے جی؟ منہ ہے جی دو دندے چار دندے؟ چار چار دندے جی منہ، بڑی سہو تے اصیل ہے، چار دندے منہ، سرو مونی اور بندے دے سر تو اچھی ہے، پہلن ویڑ، اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے۔ ماشاءاللہ تھبیاں دے چڈے رولا کوالٹی ہے، بچہ نگے لے لو، بچہ درو کر دیئے، پھر بچہ کھولے، تسی دیکھ رہے ہو کیمرامین تو تسلی نال گانو وکھا رہے ہیں، اسی تہاڈے واسطے اعلی جانور لے کے آنے ہیں۔ بھائی عمران دے سر تو اچھی ہے، ماشاءاللہ پہلن ویڑ، تھبیاں دے چڈے لئی پھر دیئے، باقی لینے دینے مقدر نے۔ اپنا دیس پنجاب ٹی وی تے انمول جانور آندے نے، کوئی کمی بیشی نہیں، سب اتے اصیل اور اعلیٰ کوالٹی جناب گاں، تسی ویکھدے پئے ہو سائیوال دے وچ کراس ہے، ماشاءاللہ ماشاءاللہ دے کمنٹ کرنے نے، لینے جڑے مقدر نے، اعلیٰ ترین جانور اپنا دیس پنجاب ٹی وی دی زینت اور تہاڈا ویر تہاڈے واسطے ہمیشہ کڈ کڈ کے لے کے آندا ہے، باقی تہاڈے سامنے ہے، کوئی کمی نہیں کسے قسم دی۔ اس گاں دے وچ مالک نوں لینے ہیں سد اور آپاں اونوں پچھنے ہیں کہ ہاں بھی سنیا ایندا کی مل مالے تے پیسے کنے منگنا ہے، بڑی جرا کراں گے اس تو بعد انہیں گلیں کراں گے کہ ڈولا کی ہے، حساب کتاب ہے۔ پچھے آ بچہ ہے، ایک بچی ہے، اے بچہ ہے جی، تے سوئی کل لی ہے غالباً، کل ہی سوئی ہے، تے اوتے واہ بھی ٹھیک نہیں ہوئے، کل سوئی ہے، ماشاءاللہ میرے سر جنی اچھی ہے، اے گاں اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہے اور تسی انشاءاللہ ویکھو تے مزہ آئے گا۔ میرا بڑا پرانا دوست بھی ہے، برا بھی ہے جناب، تسی ویکھدے پئے ہو سامنے تہاڈے کھڑا ہے تے۔ السلام علیکم رائے عمران صاحب۔ وعلیکم السلام جی۔ رائے صاحب کی حال نے؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے جی، بابے بمو دیاں تے دوران کا ہور سن تے تیرے نال تے چسا نہیں نے، پتہ نہیں کی گل ہے کہ تو بدل گیا ہے تھوڑا جا، تے بابا بمو ہوندا سی ساڈا تایا، اللہ تعالی انہاں جنہ چ ہزاراں درجات بلند کرے، بڑے اچھے بندے سن، لوگ اج بھی فون تے پچھدے نے۔ اے او دا جی اے سربراہ ہے، اے او دا پوزیشن ہولڈر ہے، پتر ہے ماشاءاللہ، تے جناب رائے حسن بمو اج بھی دنیا چ اللہ دی رحمت نال ایک مثال نے، لوگ اج بھی اودی ویڈیو ویکھ کے
تے سانو فون کر دے نے کہ رائے حسن بمو انہوں ملنا ہے تے کتھے ملانگے او جناب دنیا تو جا چکے نے رائے صاحب گاں وکھائی ہے چنگی ہے ماشاءاللہ اللہ پاک دی زندگی کرے سونی ہے مل بھی سونا کرنا ہے پہلی ریکویسٹ تینو اے ہے کہ مل سونا کرنا ہے ٹھیک ہے جے مل کرے گا بیڑا اسے قلعے نہ اتنے کھڑی رہے گی تے کسے نہیں پوچھنی تے محبت پیار نہ مل کرنا ہی براوا بڑے دن بعد تیرے کو آئے ساری یا کریں بندے جڑے نے چوائی دودھ کنڈیشن پوچھ لینا پھر اندھی کو پوچھا گے اگر دودھ نہ ہوئے گا تے اسی بچہ لوا دیں گے نہ ہوئے گا تو جناب انہیں بزت ہونا سن تو کون ہی رولا کیونکہ ان کی بزتی ہونی ہے بندے آ کے چومن کے دودھ گھٹیا تھے بھائی عمران کیچ کرا سے گاں تیری اے پائے فریجر تے صحیح باز وچ کراس صحیح باز وچ کراس کراس ہے جی اچھا تے ماشاءاللہ نہ نو گرمی دی نہ سردی دی نہ پرواہ کوئی دی اچھا تے اجے ساڈے کول چڑی دے وے نہ تھوڑے جے دل نہیں لا رہی پٹھے پٹھے وے ٹائم تے جڑی بھی لگی ہوئی ہے ایتھے ماشاءاللہ ہاں تے بوڑا کیڑا اندے ہے گا کل سوئی ہے دیکھی بوڑا نے تھلو جی 15 کلو چویا ہے 15 کلو بوڑا چویا ہے 15 نے 13 کلو ہوے دا جی بچی نے رجا کے دوجی چوئے دے نہ 12 کلو اسی چویا ہے ایک ٹائم دا 12 کلو 12 کلو ہن پھر وچ ہویا جی اگلی تیسری چوائی صبح کیتی ہے جی ہاں جی صبح چوائی نے کیتی ہے تے صبح ہے گا سی 9 کلو 9 کلو 9 کلو ہن کِنّا دودھ کڈے گی مطلب ہن روٹین ا کِنّا چوا کے دیں گا دو ٹائم ہن جی اسی نو دو ٹائم دے وچ جی 23 24 کلو چوا دے دیاں جی سارا ہاں بولے وچ مطلب سارا دودھ سارا دودھ کرے نا 20 کلو پکا چوا دیں گا 20 تو انشاءاللہ زیادہ ہے لیکن پکا 20 کلو چوا دیاں پکا 20 کلو چوا دیں گا پکا 20 چوا دیاں دن سوئی تو زیادہ ہے ہاں جی جے سوئی نو جے ہو گئے نو 8 9 دن تے اللہ دو گنا 30 تو 32 دن انشاءاللہ کرے 30 تو 32 لیٹر چوا کے دیں گا ہاں جی اللہ دو گنا 20 دن انشاءاللہ چوا کوئی بندہ بیان نہ کر لوے تاکہ کہ چوا دے تے پھر بھی بھائی چوا دے دیاں انشاءاللہ چوا کے دیں گا جے نہ چھپیا تے انشاءاللہ بھائی انہاں اپا بیان نہ موڑا دے ویکھ لے لکھ کر لکھ دینا پڑا لکھ نہ لکھ دیاں دے یار ویکھ لے ہاں جی انشاءاللہ اچھا پہلے تو بسم اللہ کر کے نمبر بول دیا جا نمبر اپنا جی 0397-96-84 رائے عمران صاحب دا نمبر ہے جی محبت پیار والا مقول مول کر اج مول تا کریے تے 10 لاکھ ہے اپنا جی یاد تھلے ہی رکھ اگلی گل کر مول اور پیار والا کرانے محبت دا مول کر لوگ فون کر کے تینوں اے نہ کہ تو کیڑی کیتی اچھا جی چج نہ مول کر 5 لاکھ تے 20 ہزار دی نا یار میرے گلا رائے صاحب واہ دن تیرا پیار کر دے 10 لاکھ روپیے مول کرنے پیار کی وجہ دس ہی کرنا ہے محبت ہے گی تو تائے دا پتر ہے ہاں جی واہ دن بعد آیا بعد چار مہینے بعد تیری ویڈیو پاندا میں ورنہ میں تینوں پتہ ویڈیو کدی پائی نہیں تیری دو تین بندے میں ویسے چھڑ دتے لسٹ وچ کاٹ نہیں ماشاءاللہ میں بڑا نہیں پوری طرح ہن دودھ جڑا 20 کلو چوا دیں گا ہاں جی انشاءاللہ ہن 20 چوا دے دیاں اچھا تے 5 لاکھ تے 20 ہزار روپے ڈیمانڈ ہے ہاں جی 5 لاکھ 20 تیری گاں ہوگی ماشاءاللہ گاں کد کوئی نہیں میں ویکھیا ماشاءاللہ چنگی ہے تے اللہ تعالی دی زندگی 5 لاکھ 20 ہزار روپے ڈیمانڈ ہے رائے عمران صاحب نے کیتی نمبر وچ محبت پیار نال اپا ہی تسی ان کو پوچھ لینی ہے اپا ہی لے لینی ہے اور جناب کوئی اندے نا کسے پاس تہاڈے ہتھے آندا ہوئے تسی میرے نال وی رابطہ کر سکدے ہو 0300-97-58-51 اس دا نمبر ہے میرا ایتھے واٹس ایپ وی ہے ایتھے ایمو وی ہے سجن پیار والے بل ہی جڑے نے متر او ہی کرن گے رابطہ جنہاں کو جگر ہے گا ویلے میرے رنگے ماڑے بندے دا واسطہ روگ نہیں اپنا بہت سارا خیال رکھیا جے ملاں گا اچھی اور بہترین ویڈیو نال اللہ نگہبان